تو جنگ ملک شام دے وچ لڑی جا رہی ہے تو ہن مسلمانوں دی تعداد سنی صرف 3000 مسلمان ہیں. کنی مسلمانوں دی تعداد ہے تو ادھر پتہ کافر کنے سی 1 لاکھ. تو فلسطین کے بھی حالات سارے سامنے نے, نہ بیچارے کو بندوقاں پوریاں نہ میزائل پورے, پھر بھی اللہ کے آسرے سے نکل پے نے. اللہ پاک دا ذکر کردیا ہویا اللہ پاک دا نعرہ لگا رہے ہیں, پھر اللہ کریم دی مدد بھی اتر رہی ہے. دیکھو نا انی ٹیکنالوجی ہونے کے باوجود جوانوں نے جا کے انہوں نے دیواریں نہیں ہلا چھڑیاں. یہ اللہ پاک دے ذکر دی برکت ہے. گل اصل میں آوے کہ صحابہ کرام نے سانو دسیا کہ اسی کدی بھی اپنے اصلے تے توکل نہیں رکھیا, کدی بھی اپنی تعداد اتنے نہیں ویکھیا. ساڈا توکل رب دے اتنے وے کہ نکلنا ساڈا کام ہے, میدان لانا ساڈا کام ہے. علامہ اقبال نے بھی آخیا سی اوے فضائے بدر پیدا تے کر تو اج بھی فرشتے تیری مدد واسطے آ سکتے ہیں, لیکن بدر دی فضا پیدا کرنی پڑے گی. بزدلی کٹ کے غیرت مند ہو کے فرمایا اپنے اسلام واسطے اپنے دین واسطے جو بندہ مخلص ہو گئے. الحمد پیارے آقا کریم علیہ الصلوۃ والسلام کی شان نے حضور کے معجزات, اللہ تبارک و تعالیٰ نے ہمارے نبی کو جو کمالات عطا فرمائے وہ ہم آج انشاءاللہ سماعت کریں گے. پہلی حدیث مبارکہ بخاری شریف کی حدیث مبارکہ ہے. حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ روایت فرماتے ہیں حدیبیہ کا مقام ہے. صحابہ کرام نے آقا کریم کی بارگاہ میں عرض کیا آقا پانی ختم ہو چکا ہے, ہم نے وضو بھی کرنا ہے, پینے کے لیے بھی پانی نہیں ہے, وضو کے لیے بھی پانی موجود نہیں ہے. آقا پانی ختم ہو چکا ہے لہذا کچھ کیجئے, آقا کرم نوازی کیجئے, مہربانی کیجئے. تو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا میرے یارو میرے صحابہ میرے پیارو اے تے دسو کسے برتن دے وچ کوئی چند گھٹ پانی دے موجود ہے نے. سیانے بندے بیٹھے پہلوں مشکیزے جڑے ہوندے سی پانی دے چلدے سی مشکاں, اس طرح چمڑے دا برتن ایک او دے وچ چند قطرے پانی دے موجود نے. او چمڑے دا برتن نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ حاضر کر دتا گیا کہ حضور اس دے وچ چند قطرے پانی دے موجود نے. تو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا میرے صحابہ اس ساڈے سامنے رکھ دیو. ہن نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ او برتن رکھ دتا گیا. ہن تیرے تے میرے لجپال آقا کریم علیہ الصلوۃ والسلام نے اس برتن دے وچ ہاتھ رکھ چھڈیا. سبحان اللہ. حضور نے اس برتن دے وچ اس طرح سرکار نے ہاتھ رکھیا. جدو کریم نبی نے او ہاتھ رکھیا جیدیاں قسماں رب کھاوے, او ایڈا گورا تو پیارا ہاتھ جہدے بارے اللہ فرماوے ید اللہ فوق ایدیہم, سونیا یہ تیرا ہاتھ نہیں تے رب دا ہاتھ ہے. حالانکہ اللہ جسم تو پاک ہے. یہ محبت سرکار دے اللہ پاک نے اظہار فرمایا یعنی سرکار دے وہ ہاتھ جہدیاں قسماں رب چاہے تو میری سرکار نے وہ ہاتھ اس برتن دے وچ رکھیا. ہن جدو سرکار نے وہ ہاتھ رکھیا راوی فرماندے نے خدا دی قسم لوکو جدو سونے نے ہاتھ رکھیا سرکار دیاں 5 انگلاں دے وچوں 5 پانی دیاں نہراں جاری ہو گئی. گج کے بولے سبحان اللہ. 5 نہراں پانی دیاں جاری ہو گئیاں. اور لوگو انساناں دے وچوں پانی کنا کہ پسینہ ہی نکلدا ہے. پسینہ بندے نو اپنے آپ تو گھن آندی ہے, اپنے جسم تو بندے نو سمیل آندی ہے, اپنے کپڑے جو بندے نو سمیل آندی ہے. اور لوگو میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ہاتھ دا کمال ہے حضور دیاں انگلاں دے وچوں پانی دے چشمے نکل رہے ہیں. حضرت موسیٰ کلیم اللہ علیہ الصلوۃ والسلام پتھر دے اوتے ڈنڈا ماریا تو 12 چشمے پانی دے جاری ہو گئے. لوکے کوئی حیرانگی دی گل نہیں, پتھراں چوں پانی نکل سکدا ہے, پتھراں دے وچوں پانی نکل سکدا ہے, لیکن عقل تسلیم نہیں کرتی کہ انسان دے وچوں پانی کیویں نکلے. اور لوگوں ایک ہوندا ہے معجزہ, ایک ہوندی ہے کرامت. کرامت ہوندی جڑا اللہ دا ولی وکھاوے, معجزہ او ہوندا ہے جڑا اللہ دا نبی وکھاوے. تو معجزہ کہندے ہی اس نوں ہے جتھے بندے دی عقل جواب دے جاوے او یار کیویں ہو سکدا انسان دے ہتھاں وچوں پانی دی نہراں جاری ہو جان. میں کہا چلیا یہی تو دسنا ہے. اور معجزہ آندے اس چیز نوں ہے بندے دی عقل حیران رہ جائے, بندہ سوچاں دے وچ گم ہو جاوے یار کیویں ہو سکدا ہے. میں کہ اللہ پاک نے یہی انتظار کرنا ہے لوگوں اے او لاڈلا محبوب ہے, اسی انہاں نوں شانہ او پروٹوکول عطا کیتا ہے. سونا چاہے تے اپنی انگلاں دے وچوں اللہ دے حکم دے نال پانی دی نہراں بھی جاری کر سکتا ہے. صحابہ پاک فرماندے نے پھر سرکار دیاں انگلاں دے وچوں او نہراں جاری ہوئیاں
5 नहरां जारी होईयां। फिर रावी तो कोलों किसी ने पूछया हजूर ये तो दसो जिहड़ा सरकार दीयां उंगलियां जो पानी निकलिया सी किन्ने बंदियां ने पीता सी, किन्ने बंदियां ने पानी पीता सी। हुण सरकार दी उंगलियां दे विचों किन्ना पानी निकलिया। बुखारी शरीफ दी मैं हदीस मुबारक पढ़ रहा ते हज़रत जाबर दे अल्फाज सुनियो। अज साडे ते इतराज़ हुंदा जी सुन्नी अपने नबी दी शानां बड़ियां वध चढ़ के बयान करते हैं। मैं कहा साडा तां कीदा ओह जिहड़ा नबी दे सहाबा दा कीदा है। हज़रत जाबर दे कोलों पुछदे हाँ तुसीं दसो जदों नबी दी शान बयान करनी है कंजूस हो गए जां सीना चौड़ा करके। हज़रत जाबर ने फरमाया लोगों सुनो खुदा दी कसम है मेरे नबी दियां उंगलां दे विचों इन्ना पानी निकलिया सी, इन्ना पानी निकलिया सी भावें 1 लाख बंदा हुंदा। किन्ने बंदे हुंदे? बुखारी शरीफ परेशानी की गल ही नहीं, बड़ी ऑथेंटिक हवाला है कि सोने दी उंगलियां जो पानी निकलिया तो रावी को पूछा किन्ने बंदियां ने पीता। उन्होंने सब तो पहली गल यह की लोगों जो नबी की शान बयान करनी है ना फिर नैरो माइंडेड होकर नहीं बराड माइंडेड होकर सीना चौड़ा करके गल करनी हो। नबी पाक नूं अल्लाह ने शाना अता कीतियां ने। हज़रत जाबर फरमांदे ने लोगों नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी उंगलां मुबारकां दे विचों किन्ना पानी निकलिया। पहली गल फरमांदे ने लोगों 5 नहरां जारी हो गई सोने दी उंगलां दे विचों किन्ना पानी पिया किन्ना पानी निकलिया। हज़रत जाबर फरमांदे ने लोगों खुदा दी कसम इन्ना पानी निकलिया है भावें 1 लाख बंदा भी होंदा पानी फिर भी खत्म नहीं सी होना, पानी फिर भी खत्म नहीं सी होना। भावें 1 लाख बंदा आ जाता 1 लाख बंदा आके पानी पी जाता पेट भर के पानी पींदा पानी मुकना नहीं सी। रावी दे कोलों पूछया फिर दसो तो सही किन्ने बंदियां ने पानी पीता है। यानी सहाबा किराम दी सुन्नत है जो सरकार दी शान बयान करनी खुल के बयान करनी है फिर कंजूसी फिर जुबान नूं चुप दा ताला नहीं लाना। जिदों अपने नबी पाक दी शानां सुनिया ने फिर उच्ची उच्ची अपने नबी पाक दा जिक्र भी करना है। लोगों ये वो नबी है जिन्हों अल्लाह पाक ने इन्नियां शानां अता कीतियां। साडा तराना ही कोई सबसे औला आला भी सबसे बाला आला। लोगों हजरत आदम अलैहिस्सलाम तो चल के हजरत ईसा अलैहिस्सलाम तक जिन्ने नबी जिन्ने पैगंबर जिन्ने रसूल आए ने कोई भी साडे नबी दे जोड़दा नहीं। जिन्नियां शाना अल्लाह पाक ने साडे नबी नूं अता कीतियां किसी होर नूं अता नहीं कीतियां। जिन्ने मौजज़े जिन्ने कमालात अल्लाह पाक ने साडे नबी नूं अता कीते ने किसी होर नूं अता नहीं कीते। बल्कि लोगों क़यामत दा दिन होवेगा उत्थे भी असीं यही नारा मारदे होवांगे हज़रत आदम अलैहिस्सलाम भी मौजूद होणगे, हज़रत शीसा अलैहिस्सलाम भी मौजूद होणगे, हज़रत इब्राहीम अलैहिस्सलाम भी मौजूद होणगे, हज़रत नूह अलैहिस्सलाम भी मौजूद होणगे, हज़रत इस्माईल अलैहिस्सलाम भी मौजूद होंगे, हज़रत ज़करिया अलैहिस्सलाम भी मौजूद होंगे, हज़रत यहया अलैहिस्सलाम भी मौजूद होंगे, हज़रत इलियास अलैहिस्सलाम भी मौजूद होंगे, हज़रत खिज़र अलैहिस्सलाम भी मौजूद होंगे, हज़रत मूसा कलीमुल्लाह भी मौजूद होंगे, हज़रत ईसा रूहुल्लाह भी मौजूद होंगे। असी उत्थे भी नारा मारांगे ओ नबियो जो तुम्हारा नबी वो हमारा नबी सबसे औला ओ आला नबी सबसे औला वाला हमारा नबी सबसे बाला वाला। हज़रत जाबर फरमांदे ने लोगों सोने दी उंगलियां दे विचों इन्ना पानी बिया है इन्ना पानी बिया है। फरमाया 1 लाख भी बंदा होंदा पानी नहीं सी मुकन वाला। अर्ज की हजूर फिर गल जरा सौखी कर दो ना 10 छड्डो किन्ने बंदे सी। फरमाया 1500 बंदा सी। किन्ना बंदा सी? थोड़ी सुभान अल्लाह तो भी कुर्बान जाइए एडी वड्डी गल 1500 बंदे ने पानी पीता तो रज के पानी पीता वुदू भी किया ते सवारियां ने भी पानी पीता। सियाने बंदे बैठे पता ऊंट कितना पानी पींदा है? ऊंट तो टेकी खाली कर दो पानी स्टोर करता है। उन्हें पता मेरा लंबा पैंडा है वो काफी ज्यादा अपने अंदर पानी स्टोर भी करता है। तो साहबा फरमाते ने 1500 बंदे ने पानी पीता भी है वुदू भी किया है जानवरों ने भी पानी पीता तो ऊंटा ने भी रज रज के पीता है। फरमाते लोगों लेकिन पानी फिर भी नहीं मुकिया। ये तेरे ते मेरे नबी दियां शाना ने मेरे नबी दियां उंगलां दे विचों निकलने वाला पानी भी बरकत वाला पानी। सुभान अल्लाह। तो नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे गुलामों अगली गल मैदान जंग की गल है। हुण नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम मदीना शरीफ के अंदर बैठे हुए ने
سرکار نے صحابہ نو جنگ واسطے بھیجیا. جنگ موتا اس جنگ دا نام ہے. جنگ موتا اس جنگ دا نام ہے جیڑی دور دراز علاقے وچ فرمایا جنگ لڑی جا رہی ہے. شام دے وچ جنگ لڑی جا رہی ہے تو سونا مدینے دے وچ بیٹھا ہے. تسی تیار ہو گے تو پھر میں اگلی گل شروع کرنی ہے. سمجھنا گل نو. جنگ ملک شام دے وچ لڑی جا رہی ہے تے سرکار کتھے بیٹھے ہوئے نے؟ مدینہ شریف دے وچ. سرکار کتھے بیٹھے ہوئے نے؟ مدینہ شریف دے وچ سرکار جلوہ کرنے تے میری سرکار سارا کچھ لائیو منظر دیکھ دے پے. آ ٹیکنالوجیاں تے سارا کچھ دھوکھا بھی دے سکدیاں نے لیکن میرے نبی دی نگاہ نبوت دا کمال ہے. اعلی حضرت فرماندے نے سارے عرش پر ہے تیری گزر دل فرش پر ہے تیری نظر. سونیا ملکوت ملک میں کوئی شے نہیں سونیا جو تجھ پہ یا نہیں. میں کہ تو بڑیاں گلاں کردا کہ موبائل تے میں ایتھے بیٹھا میری اوتھے آواز پہنچدی پئی ہے. میں کہ بیلیا ذرا رک جا. اس ٹیکنالوجی نو تو مندا ہے کہ تیری آواز سگنل دے ذریعے کتھے دی کتھے پہنچ جاندی ہے. تو ایتھے بیٹھا ہوئے باہر دے ملکاں تک تیری آواز پہنچ جاندی ہے. میں کہ چلیا اے ٹیکنالوجی تے سارا کچھ پیچھے رہ گیا. او اللہ نے کائنات ہی آمنہ دے لال واسطے بنائی ہے. جے موبائل دے ذریعے تیری آواز کتے دی کتے پہنچ سکدی ہے تو سونا بھی تیری آواز نو سن سکدا ہے. سرکار فرما رہے نے لوگوں اسی مدینہ شریف دے وچ بیٹھ کے لائیو سارا منظر تکدے پے ہاں تے جنگ ملک شام دے وچ لڑی جا رہی ہے. تو مسلماناں دی تعداد سنی صرف 3000 مسلمان ہیں. کنی مسلماناں دی تعداد ہے تو ادھر پتہ کافر کنے سی 1 لاکھ. تو فلسطین تے بھی حالات ساڈے سامنے نے. نہ بیچارے کو بندوقاں پوریاں نہ میزائل پورے پھر بھی اللہ دے آسرے سے نکل پے نے. اللہ پاک دا ذکر کرتے ہویا اللہ پاک دا نعرہ لگا رہے ہیں پھر اللہ کریم دی مدد بھی اتر رہی ہے. دیکھو نا انی ٹیکنالوجی ہونے دے باوجود جواناں نے جا کے انہاں دی دیواراں نہیں ہلا چھڑیاں. یہ اللہ پاک دے ذکر دی برکت ہے. گل اصل وچ آوے کہ صحابہ کرام نے سانو دسیا کہ اسی کدی بھی اپنے اصلے تے توکل نہیں رکھیا کدی بھی اپنی ابتداء تے اوتے نہیں ویکھیا. ساڈا توکل رب دے اوتے وے کہ نکلنا ساڈا کام ہے میدان لانا ساڈا کام ہے. علامہ اقبال نے بھی آکھیا سی اوے فضائے بدر پیدا تے کر تو اج بھی فرشتے تیری مدد واسطے آ سکتے ہیں لیکن بدر دی فضا پیدا کرنی پڑے گی. بزدلی کٹ کے غیرت مند ہو کے فرمایا اپنے اسلام واسطے اپنے دین واسطے جو بندہ مخلص ہو کے نکلتا ہے. سنو ہن 3000 صحابہ کرام دی فوج ہے ادھر کافر 1 لاکھ کافر ہے. تو ہن نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے کچھ یاراں دے نال بیٹھے نے وہ ساری جنگ دا مشاہدہ پہ کرتے ہیں. سرکار کتنے بیٹھے ہوئے نے؟ مدینہ شریف دے اندر مدینہ پاک دے اندر. اور جنگ کتنے لڑی جا رہی ہے؟ ملک شام دے وچ. توجہ ہوں تیرے تے میرے لجپال آقا کریم علیہ الصلوۃ والسلام مدینہ شریف دے اندر جلوہ کرنے. ہن صحابہ پاک نو فرماندے نے صحابہ جنگ شروع ہو گئی ہے. ہن پرچم حضرت زید نے چک لیا ہے. نہیں سمجھے سرکار مدینے جو بیٹھ کے ویکھ رہے نے جھنڈا کیڑا چک رہا ہے تے سرکار بھی ویکھ رہے نے فلسطین دے وچ کیڑا ساڈے نام تے نکلدا پیا ہے. تے پوری دنیا دے مسلماناں دی غیرت کدھر چلی گئی ہے؟ لانی انہاں نے دس چھڈیا. لوکو غیرت ایمانی ہوے فوج تو بغیر بھی بندہ ٹکر لے لیندا ہے. غیرت ایمانی ہوے بندہ اصل تو بغیر بھی ٹکر لے لیندا ہے. جدوں بندے دی غیرت دا جنازہ اٹھ جاوے پاویں 1 نمبر فوج ہوے پاویں ایٹمی قوت ہوے او دے منہ تے ماری جاندی ہے. نہ بھی نہ غیرت ہوے گی تے اللہ فتح بھی عطا کرے گا. نبی پاک علیہ الصلوۃ والسلام صحابہ کرام نو سمجھا رہے نے. صحابہ پاک دے سامنے سارا منظر بیان کرتے پے نے. سونا مدینے دے وچ بیٹھ کے سارا منظر بیان پیا کردا ہے. ملک شام دے وچ لوگوں جنگ لڑی جا رہی ہے. ہن سرکار نے فرمایا صحابہ جنگ شروع ہو گئی بڑے زور شور دے نال جنگ شروع ہو گئی ہے. ہن پرچم حضرت زید نے چک لیا ہے. پھر چند لمحے گزرے نے سرکار نے فرمایا صحابہ حضرت زید دی شہادت ہو گئی ہے وہ اللہ نو پیارے ہو گئے نے. فرمایا ہن جھنڈا حضرت عبداللہ نے چک لیا ہے. نانا چل جانا سونا کتنی دور دیا گلا پیدا سنا ہے. سونا فرمایا صحابہ ہن حضرت عبداللہ ابن رواحہ یعنی سرکار نام تو بھی واقف نے کیڑا پتر اے بھی جان دے نے کنے جھنڈا چکیا کیڑا سرا چک دیا پیا سرکار سارا کچھ جان دے نے. سونا فرمایا صحابہ ہن حضرت عبداللہ ابن رواحہ نے جھنڈا چک لیا ہے. ہن وہ پرچم چک کے اسلام دا چلدا پیا ہے. فرمایا وہ جنگ پیا کردا ہے. چند لمحے گزرے نے میری سرکار دی آنکھاں دے وچوں آنسو آ گئے نے. صحابہ پاک کردے نے سونیا کی وجہ بن گئی
ہے سونے تھوڑی اکھاں دے وچوں آنسو آ گئے نے صحابہ پاک فرماندے نے لوکاں جدوں سرکار دی اکھاں دے وچوں آنسو آ جانے ساڈے کولوں برداشت نہ ہونا ساڈا کلیجہ کم جانا ساڈا سینہ تڑپنا شروع ہو جانا دل کمبنا شروع ہو جانا پتہ نہیں سونے نوں کی بن گیا ہے عرض کردے نے کالی کملی والے روون دی وجہ کی اکھاں دے وچوں آنسو کیوں آ گئے نے سرکار نے فرمایا صحابہ حضرت عبداللہ دی بھی شہادت ہو گئی ہے وہ بھی اللہ نوں پیارے ہو گئے نے لیکن فرمایا صحابہ پریشان نہیں ہونا ہن او بندے نے پرچم چک لیا ہے جنوں کی آکھدے نے حتی اخذ سیف من سیوف اللہ حتی فتح اللہ علیہم خالد بن ولید سرکار نے فرمایا صحابہ ہن اس جنے نے پرچم چک لیا جنوں اللہ دی تلوار کہندے نے جیڑی اللہ دی تلوار ہوئے پھر اللہ دی تلوار نو کوئی توڑ نہیں سکتا اللہ دی تلوار نو کوئی توڑ سکتا بولو بولو اللہ دی تلوار نو کوئی توڑ سکتا آپ نقل سرکار نے عطا کیتا سی لوگ کوئی اللہ دی تلوار ہے تے حضرت خالد بن ولید فرماندے نے آج تو ساڈے حکمران پوچھ لی درس دی ٹنگاں کمبی جا رہی ہیں حضرت خالد کو پوچھو جہاد کی ہوندا ہے مسلمانوں دی مدد واسطے نکلنا کڈا ضروری ہوندا ہے حضرت خالد فرماندے نے لوگوں میرے سارے جسم دے اوتے زخماں دے نشان سن کتے کوئی برچھی لگی ہے کتے فرمایا کوئی تلوار لگی ہے کتے کوئی نیزہ لگیا ہے آپ فرماندے نے میرے سارے جسم دے اوتے زخماں دے نشان سن تے آپ دی تلوار دے اوتے پتہ کی لکھیا ہویا سی جڑی تلوار حضرت خالد بن ولید چکدے سن حضرت خالد بن ولید فرماندے سن لوگوں جے دے ساہ پورے ہو گئے انہوں کوئی بچا نہیں سکتا غیر ایمانی جذبہ جہاد فرمایا میں تلوار ہی چکنا اللہ دے آسرے تھے فرمایا جدو میرے ساہ پورے ہو گئے میں نے کوئی بچا نہیں سکتا تو جدو اللہ دی مدد آگی سانے کوئی ہرا نہیں سکتا حضرت خالد بن ولید کی فرماندے نے ان حضرت خالد بن ولید نے پرچم چک لیا ہے ادھر سونے نے خوشخبری سنا چھڈی ہے فرمایا صحابہ تھانوں مبارک ہوے ہن جھنڈا خالد بن ولید نے چک لیا ہے فرمایا اللہ دی تلوار نے پرچم چک لیا ہے ہن اللہ فتح بھی عطا کرے گا اللہ ضرور فتح عطا کرے گا اگلی گل حضرت خالد بن ولید دی آ فرماندے نے لوگوں میں جس جنگ دے وچ بھی گیا ہاں اللہ نے مینوں فتح عطا کیتی ہے اور اسے عقیدے دی گل جے عقیدے دی گل جے کیوں رب نے فتح عطا کیتی آپ فرماندے نے لوگوں اور بچے ادھر دیکھ آپ نے فرمایا کہ میں جس جنگ دے وچ بھی جانا جس جنگ دے وچ بھی جانا ہے سونا رب مینوں فتح عطا کردا ہے کوئی وجہ ہے کوئی ریزن ہے وے کس وجہ تو اللہ نے ہر جنگ دے وچ فتح عطا کردا ہے سنو وجہ تے اپنے عقیدے تے ناز کری سونے رب دا شکر ادا کری اللہ کریم نے تینوں کتنی سونی جماعت عطا کیتی ہے حضرت خالد بن ولید فرماندے نے لوگوں اصل وجہ ہے وے ساڈی جنگ چلی جا رہی ہے جنگ بڑی زور و شور دے نال چلی جا رہی ہے سانو فتح نہیں مل رہی آ فرماندے نے لوگوں میں اپنی ٹوپی نو چک کیتا ہے میری ٹوپی دے وچ نبی دیاں زلفاں دے دو وال نے سونے شان کمال نہ تیری زلفاں دے سونے شان کمال نہ تیری میرا ڈبل زور لگتا پیا ڈبل تھانوں سمجھان واسطے میں ڈبل زور لا رہا کیونکہ آواز ساتھ نہیں دے رہی لیکن تسی بھی تھوڑی جی ہمت کرو نا سرکار دی زلفاں دی گل تو بڑی ڈاڈی گل ہے اللہ کرے جیڑا پردہ پیا ہے اللہ کریم اودیاں پریشانیاں دور کر چھڈے سرکار دی زلفاں دے صدقے سونے شان کمال نتے زلفاں دے قیدی حسن جمال نتے زلفاں دے بلا اللہ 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 حضرت خالد بن ولید فرماندے نے لوگوں میں ٹوپی لے کے ہر جنگ دے وچ جانا وا میرا یقین ہے میرا عقیدہ ہے سونے دیا زلفاں دے وال میرے کول موجود نے اللہ مینوں فتح عطا کرے گا یعنی لوگوں صحابہ دا عقیدہ ہے سی نبی بھی مشکل کشا ہے میرے نبی دے جسم دی جیڑی چیز ہوئے اللہ اچھ بھی برکتہ پیدا کر زندہ ہے حضرت ابو بکر صدیق دا بھی عقیدہ سن لو حضرت ابو بکر صدیق فرماندے نے لوگوں ایک دن سرکار نے اپنی داڑھی مبارکہ دے وچ ہاتھ پھیریا دو وال سرکار دی ہاتھاں دے وچ آ گئے نے ہن سرکار نے مینوں تحفہ عطا کر چھڑیا فرمایا یا صدیق جا ساڈی داڑھی دے وال لے جا ساڈی طرفوں تحفہ لے جا ہن حضرت ابو بکر صدیق فرماندے نے لوگوں میں سرکار دی داڑھی مبارکہ دے وال اپنے گھر دے وچ لے کے چلا گیا وا
رات پئی ہے دنیا سو گئی ہے رات دا عجیب منظر ویکھیا ہے اونچی اونچی قرآن پاک پڑھنے دی آوازاں آ رہی نے اللہ پاک دے قرآن دی تلاوت کی جا رہی ہے بڑی سونی آواز دے نال قرآن پاک دی تلاوت کی جا رہی ہے لیکن ابو بکر صدیق فرماتے نے لوگوں آواز آ رہی ہے پر تصویر نظر نہیں آ رہی پڑھنے والے دی آواز سننا پیا وا پر پڑھنے والا نظر نہیں آتا ساری رات بیت گئی ہے ساری رات گزر گئی ہے صبح کا ٹائم شروع ہویا میں سرکار دی بارگاہ وچ چلا گیا وا جا کے عرض کی کالی کملی والے ایک سوال لے کے آیا وا سونے فرمایا کی پوچھنا چاہتا ہے عرض کی سونے تسی اپنی داڑھی دے دو بال دیتے نے اور میں ساری رات کی عجیب منظر ویکھیا ہے ساری رات میرے گھر دے وچ قرآن پاک پڑھنے دیا وعدیاں دیا نے پر پڑھنے والا نظر نہیں آتا سونے کی ماجرا ہے قرآن پڑھ رہا ہے کوئی لیکن پڑھنے والا نظر نہیں آتا فرمایا یار صدیق تو گل نہیں سمجھیا تینوں جڑا سی تحفہ دیتا ہے وہ کوئی عام تحفہ نہیں وہ ساڈی داڑھی دے والاں دی زیارت کرنے واسطے راتی تیرے گھر اللہ دے فرشتے آئے سن فرمایا اللہ دے فرشتے آ کے ساڈے داڑھی دے والاں دی انہاں نے زیارت پہ کر دے سن نالے رب دا قرآن پہ پڑھ دے سن کہ حضرت خالد بن ولید فرماندے نے لوگوں میں سرکار دیا زلفاں دے دونوں بال اپنی ٹوپی دے وچ سلائی کیتے ہوئے نے میں ہر جنگ دے وچ وہ ٹوپی پہن کے جانا وا کہ اللہ مینوں فتح عطا کر دیندا ہے لیکن گل کچھ سانو دسنی سی فرماندے ایک جنگ تے میں گیا جلدی جلدی ٹوپی گھر ہی بھول گیا ٹوپی گھرے بھول گیا جلدی جلدی دے وچ میں ویکھیا کہ سانو جنگ دے وچ فتح کیوں نہیں لب رہی جنگ اتنی لمبی کیوں ہوندی جا رہی ہے آپ نے فرمایا میرے ذہن میں خیال آیا او خالد بن ولید وہ چیز تو لے کے نہیں آیا وہ جڑی سب تو ڈاڈی چیز ہے سب تو بڑی چیز ہے تیرے سر دے اوتے سونے دی زلفاں دے بال ٹوپی دے وچ سلائی کیتے نے تے حضرت خالد بن ولید فرماندے نے لوکو بڑے زوراں دی جنگ چل رہی ہے ہر پاسوں تلواراں دی چھنکار دی آواز آندی پئی ہے آپ فرماندے نے میں دل وچ سوچیا کاش میں ٹوپی لے کے آ جاندا اتنا زور نہ لگدا اتنی دیر نہ لگدی سونے دی زلفاں دے صدقے سانو اللہ پاک نے جلدی فتح عطا کر دینی سی لیکن آپ فرماندے نے میں اچانک ہی ویکھیا ایک برقع پوش نکاح پوش خاتون گھوڑے دی تے سوار ہو کے آ رہی نے تے ساڈی جنگ وال مسلسل وہ خاتون بڑھ رہی ہے آپ فرماندے نے میں آواز دیتی اے پردہ دار خاتون تسی کون ہو تھانوں پتہ نہیں تے جنگ ساڈی چلدی پئی ہے تلواراں ہر پاسے چلدیاں پئیاں نے نیزے برچیاں چلدیاں پئیاں نے خاتون رک جاؤ خاتون نے آواز دیتی اے خالد بن ولید میں تہاڈی بیوی ہاں تے تہاڈی امانت دین واسطے آئی ہاں میرے سر دے سائیں مینوں پتا سی مشکل بڑھ جانی ہے مینوں پتا سی تھانوں اونی دیر تک فتح نہیں لبنی میں ویکھیا تہاڈی ٹوپی گھر دے وچ رہ گئی سی میں او امانت لے کے آئی ہاں تہاڈی بارگاہ وچ پیش کرنے واسطے آئی ہیں گل سمجھی دل اجازت دے تے اللہ پاک دی پاکی دی تسبیح مالا ضرور جپی حضرت خالد بن فرماندے نے حضرت خالد فرماندے نے لوکو اتنی دیر تو اسی جنگ لڑدے پے ساں تلواراں بڑی زور دے نال چلدیاں پیاں نے کفر بھی لڑدا پیا ہے مسلمان بھی لڑدے پے نے آپ فرماندے نے لیکن فتح نہیں لب رہی ادھر میری بیوی اور ٹوپی لے کے آئی نے جس ٹوپی دے وچ سونے دیاں زلفاں دے وال نے حضرت خالد بن ولید فقیر فرماندے نے خدا دی قسم ہے لوکو جس ویلے میں ٹوپی اپنے سر دے اوتے رکھی ہے تے میں تلوار چکی ہے اللہ دی مدد آ گئی اللہ نے سونے دے صدقے سانو فتح عطا کر چھوڑی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت تو میں کہ بھی کم میں ہی کلمہ تھک نہ جائے ہو نا سبحان اللہ حضرت خالد بن ولید فرماندے نے سونے دی زلفاں دے وال آگے اللہ کریم نے سانو فتح عطا چھڑے سبحان اللہ یعنی پتہ چلے لوکو میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زلفاں بھی معجزہ نے میری سرکار دے داڑھی مبارکہ دے بال بھی معجزہ نے اگلی گل سنو اللہ اکبر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلاموں ہن جدوں میری سرکار مکہ شریف تو چلے مکے والے نے بڑا ستایا سرکار نے ہجرت فرمائی مدینہ شریف وال ہن مدینہ شریف وال سرکار ہجرت کر کے جا رہے ہیں راستے دے وچ ایک خیمہ لگیا ہویا ہے جڑے گئے نے سعودی عرب دے وچ ویکھیا تے صحرا بڑا لمبا چوڑا سلسلہ ہوندا ہے بندہ تھک جاندا صحرا مکدا نہیں ایڈا لمبا چوڑا پروگرام ہوندا ہے لیکن ہن میری سرکار
مکہ شریف تو چلے نے، غار تو نکلنے تو بعد سرکار مدینہ شریف وال جا رہے نے، راستے دے وچ سرکار نے ویکھیا ایک خیمہ لگیا، توجہ نہ سننا، ایک خیمہ لگیا ہویا ہے، اس خیمے دے وچ ایک بڑی خاتون ہے، تے سرکار نے فرمایا یار صدیق انج نہ کریے، اے خیمے والے دے کول چلے جائیے تو چلو تھوڑی دیر اسی ریسٹ بھی کر لیے، نالے کچھ ہوئے گا، چلو لنگر پانی چل جائے گا۔ اور سرکار نے فرمایا ابو بکر صدیق اس اماں دے کول پوچھو، اس کا نام سی حضرت ام معبد، حضرت ام معبد، یہ اس بڑی کا نام سی، بڑی خاتون سن، انہوں نے شیوا آئی سی، عادت ای سی انہوں نے خیمے دے وچ جیڑا بھی پرونا آندا سی انہوں رج کے روٹی کھلاندیاں سن، سیوا کرنی، جیڑا بھی اجنبی بندہ، جیڑا بھی رائی مسافر ہونا، جن بھی آنا انہوں پیٹ بھر کے روٹی کھلانی۔ لیکن اج گل وچ ہور بن گئی، ہن میری سرکار تشریف لے کے آئے، سرکار نے فرمایا اے اماں کھان واسطے کوئی چیز لب سکتی ہے؟ حضرت ام معبد فرماندیاں نے میں جدو ویکھیا ویندی رہ گئی، ویندی رہ گئی، کیونکہ حسینہ جمیلہ دم موڑ دیتا، رب نے محمد بنا کے قلم توڑ دیتا، وہ نبیوں میں نبی ایسے ہیں امام الانبیاء ٹھہرے، حسینوں میں حسین ایسے ہیں کہ محبوب خدا ٹھہرے۔ تو پیر مہر علی شاہ صاحب بولے کوئی مثل نہیں ڈولن دی، چھپ کر مہر علی تھے جا نہیں ہو بولن دی۔ پیر مہر علی شاہ صاحب فرماندے نے ایڈا سونا نبی ہے، حضرت ام معبد فرماندی نے میں ویندی رہ گئی، سرکار دا چہرہ تکی جا رہی ہیں، سرکار نے فرمایا اماں کھان واسطے کوئی چیز لب سکتی ہے؟ عرض کی تھی پہچانے نہیں کون ہے آن والا، سرکار دی زلفہ تکیاں ویندی رہ گئی، سرکار دی پیشانی وال تکیا ویندی رہ گئی، سرکار دی گفتگو سونی ایڈی سونی آواز ویندی رہ گئی، سرکار بولے نور نکلیا ویندی رہ گئی، سرکار چلے ویندی رہ گئی۔ ہن سرکار نے فرمایا اماں اسی تیرے نال کوئی گل پہ کر دیں، ساڈی گل دا جواب تے دے۔ خاتون آکھن لگی حضور اج مجبوری بن گئی ہے، گھر دے حالات بڑے ماڑے نے، وگن ساڈے گھر جڑا بھی پرونا آندا سی مسافر ہوندا سی میں پیٹ بھر کے روٹی کھلاندی سا، سونیا اج گھر دے حالات بڑے ماڑے نے۔ سرکار نے فرمایا اماں وہ جڑی نکر دے وچ بکری بچی ہوئی ہے، توجہ نال میں تائیں سادہ الفاظ کر دیتا ہے، اماں وہ جڑی کونے دے وچ بکری بچی ہے وہ دودھ نہیں دیندی؟ عرض کیتی حضور میرا جڑا شوہر ہے نا وہ بکریاں لے کے گیا ہے، اچڑ لے کے چلا گیا بکریاں چران واسطے، تے جڑی کونے چ بکری بچی ہے بیمار ہے بیچاری، یہ اٹھ کے کھڑی نہیں ہو سکتی، یہ چل پھر نہیں سکتی، چل پھر نہیں سکتی، سونے اتنی کمزور ہے بیچاری، یہ تو اٹھ کے کھلو نہیں سکتی، سونے دودھ کتھوں دے گی؟ سرکار نے فرمایا اماں اجازت دینا تیرا کام ہے۔ میں سلو بولیا کہ شاید تھوڑی آواز میں تو اچھی نکلے گی، فرمایا اماں اجازت دینا تیرا کام ہے، یہ کولو دودھ لینا یہ ساڈا کام ہے، اماں تو اجازت دے دے۔ حضرت ام معبد فرماندیاں نے لوگوں میں عرض کی ٹھیک ہے سائیں اجازت ہے، ہن توجہ نال تسی بھی جانور رکھے نے گھراں چ بکریاں مجھاں جن بھی رکھے نے، پتہ ہے جڑے جانور بیمار ہوئے نا ایڈی جلدی تندرست نہیں ہو سکتا، پاویں دوائی بھی دتی جائے ٹائم لگتا ہے، کچھ ٹائم گزارنا پیندا تا جا کے وہ جانور صحت مند ہوتا ہے۔ لیکن میرے ویر توجہ نہ سنی، جیڑی بکری اٹھ کے کھلو نہیں سکتی، جیڑی بکری چل پھر نہیں سکتی، جیڑی بیچاری بالکل ہڈیاں دا ڈھانچہ بن کے سک کے رہ گئی ہے، ہن میری سرکار نے انج ہاتھ رکھیا، سونے نے انج بکری دے اوتے ہاتھ رکھیا، بکری اٹھ کے کھلو گئی، بکری اٹھ کے کھلو گی۔ دلائل النبوہ، مشکات المصابیح، مستدرک، میں 3 حدیث دیا کتاباں دے نام لینے، کوئی انج نہ آکھے کاری جی تسی اپنے کو دس چھڑیا، 3 کتاباں، دسنا ساڈا کام ہے، منانا ساڈی ذمہ داری نہیں، دسنا ساڈا کام ہے، اگے نصیباں دی گل من جاوے گا تیری مرضی، نہ منے گا تاں وی تیری مرضی، لیکن من جاوے گا تو چنگا رہ جائے گا، سونے دی شانہ من جاوے گا اللہ تینوں بھی شانہ عطا کرے گا۔ ہن سرکار نے فرمایا اماں اجازت دینا تیرا کام ہے، باقی ساڈا کام ہے، اسی جانی ہے تو بکری جانے۔ ہن سرکار نے لوگوں ایویں ہاتھ پھیریا، بکری اٹھ کے کھلو گی، جدو بکری اٹھ کے کھلو گی اور کھیرنی دے وچ اللہ دے حکم دے نال دودھ آنا بھی شروع ہو گیا، اور میری سرکار نے پھر دودھ چونا شروع کر دیتا، فرمایا اماں دیکھتا دودھ آنے گیا،
حضرت ام معبد کہندی میں تے پہلو حیران سا یہ کون ایڈا شانہ والا بندہ ہے جنہیں بکری نو کھڑیا بھی کر دیتا دودھ بھی آ گیا آکھیا اما ہن برتن جننے گھر دے وچ ہے نے سارے لئی آ اما جنیاں پلیٹاں جنیاں بالٹیاں نے اما لے کے آ جا محمد عربی دے ہاتھ لگے نے اج دودھ نہیں مکے گا تیرے برتن بھر جان گے حضرت ام معبد فرماندیاں نے لوگوں میں تھالیاں پیش کی دیا جننے گھر دے برتن نے سونے دی بارگاہ سونا ہاتھ لائی جا رہا ہے برتناں نو بھری جا رہا ہے بھری جا رہا ہے بھری جا رہا ہے سونے نے خود بھی نوش فرمایا ابو بکر صدیق نے دودھ نوش کیتا تے سرکار نے فرمایا اما ہن سانو اجازت نہیں دیندی اسی اگے لمبا پیندا ہے اسی بڑی دور جانا ہے لیکن ام معبد نے نام نہیں پوچھا کہ تسی کون ہو ہن سرکار تشریف لے کے چلے گئے تے آپ دا شوہر ابو معبد بکریاں چرا کے جدو اپنی کلی وال آئے نا کی ویکھیا کہ کلی دے اوتے نور برس رہا ہے نور برس رہا ہے اپنی بیوی دے کو نے پوچھیا اے بھلیے لوکے دس ساڈی کلی دے وچ اج کون آیا سی اج ساڈی کلی تے اتنا نور برس رہا ہے کون آیا سی کیونکہ آپ نے تو نام ہی نہیں سی پوچھیا انہوں نے اپنی طرفوں نام رکھ لیا کہنے لگیا مبارک آیا سی مبارک دا میں نام برکتاں دین والا آکھیا مبارک آیا سی آکھیا اچھا میری گل یاد رکھی ہن جدوں بھی آوے نا مبارک میں ہن بکریاں لے کے دور نہیں جانا میں ہن اپنی کلی دے سجے کھبے ہی پھیرا مار دیا رہنا ہے جدوں بھی مبارک آوے نا مینوں بھی ہاک مار چھڈی میں بھی اس مبارک نو تک لواں کڈا سونا ہے لیکن میرے ویر وقت گزردا رہا ایک دن ام معبد مدینہ شریف دے بازار دے وچ دکان تے گئیاں سودا سلف لین واسطے آپ دا چھوٹا بچہ بھی نال ہے آپ دکان تو سودا سلف لین واسطے گئیاں تے مدینہ شریف دے گلی دے وچ کی ویکھیا ابو بکر صدیق آ رہے ہیں ابو بکر صدیق گلی دے وچ انٹر ہوئے نے بچے نے رولا پا چھڑیا اما آج مبارک دا ساتھی آ رہا ہے اما آ مبارک دے نال ساڈے ویڑے آیا سی اینوں پتہ ہونا مبارک دا ڈیرا کتھے وے اما ویکھ اے مبارک دا دوست ہے جگری دوست ہے اے انہاں دے نال آیا ہے اما اینوں پوچھو مبارک کتھے وے حضرت ام معبد فرماندیاں نے میں جلدی جلدی ابو بکر صدیق نو جا کے پوچھیا اور دس مبارک کتھے وے ابو بکر صدیق نے میں حیران ہو گیا یہ کیدے بارے پوچھدی پئی ہے فرمان لگے میں سمجھ گیا ہاں وہ گل یاد آ گئی وہ بکری والی گل آپ فرمان دے ہاں چاندی قدم تے میرے مبارک دا ڈیرا لگیا ہوا ہے چل میں تینوں مبارک دے ڈیرے تے لے چلنا حضرت ام معبد گئیاں سرکار دے قدماں دے وچ ڈگ گئیاں سونیا اپنا دیوانہ بنا چھڈیا سونیا جلدی کرو مینوں بھی کلمہ پڑھاؤ تو میرے پتر نوں بھی کلمہ پڑھا کے اپنا غلام بنا لو لوگ کلمہ پڑھ کے مسلمان ہو گیا ام معبد پھر اپنی کلی دے وچ چلیاں گئیاں ہن ابو معبد پھر ویکھیا کلی دے اوتے نور وسدا پیا پوچھیا اپنی بیوی نوں بھلیے لوکے اج پھر مبارک آیا سی تو مینوں بلایا کیوں نہیں ام معبد فرماندیاں نے تینوں مبارک ہوے پریشانی دی لوڑ نہیں میں مبارک دا ڈیرا ویکھ آئی ہاں وہ گل سمجھو ڈیرے تے بہن والے ہو میں مبارک دے ڈیرے تے ہو آئی ہاں مینوں پتہ چل گیا ہے مبارک دا ڈیرا کتھے وے نالے مینوں پتہ بھی چل گیا ہے مبارک دا اصلی نام محمد ہے او مسلماناں دا نبی ہے نبیاں دا امام ہے تے آمنہ دا لال ہے ابو معبد فرماندے چل نہیں چلیے پھر جلدی میں بھی سونے دا مکھڑا ویکھ کے آنا ہے ہن ابو معبد پھر سرکار دی بارگاہ وچ آئے سرکار دے قدماں دے وچ ڈگ کے سونیا بیوی نو بھی غلام بنا لیا ہے بچے تے بھی مہربانی کیتی ہے سونیا مینوں بھی اپنا کلمہ پڑھا کے اپنا غلام بنا لو لوگوں گل اتنے مکی نہیں گل بکری والی یاد رکھنی ہے جیڑی بکری چل نہیں سی سکتی پھر نہیں سی سکتی دودھ نہیں سی دے سکتی ہن ویکھنا وہ بکری نے کنا دودھ دیتا تے کنے سالاں تک دیندی رہی تے کنی اللہ پاک نے برکتاں عطا کیتیاں نے جس بکری دے اوتے میرے نبی دے ہاتھ لگے ہوئے نے ام معبد فرماندیاں نے لوگوں خدا دی قسم ہے سرکار نے ظاہری حیات تجربہ اپنی گزاری ہے ساڈی بکری دودھ دیندی رہی ہے پھر ابو بکر صدیق دا دور خلافت آیا بکری دودھ دے رہی ہے پھر عمر فاروق دا دور آیا ہے گل بڑی لمبی ہے لیکن گل مک رہی ہے حضرت عمر پاک دا دور حکومت آیا فرمانیاں نے لوگوں ہر پاسے قحط پہ گیا ہر پاسے پریشانی دا عالم میں لوگ بھوکے مر رہے ہیں لوگ پیاسے مر رہے ہیں جانور پٹھے ملن دی وجہ تو نہ ملنے دی وجہ تو جانور بھی بھوکے مر رہے ہیں ہر پاسے قحط ہی قحط پھیل گیا ام معبد فرمانیاں نے خدا دی قسم لوگوں جس بکری دے جسم تے
محمد عربی دے ہاتھ لگے ہوئے سن ہر پاسے کہتے لوگ تڑپتے پے نے بھوک دی وجہ تو پیاس دی وجہ تو آپ فرما دیا نے لوگ ساڈے گھر آندے نے نہیں محبت تیرے گھر دے وچ بکری اج بھی ہے جڑی اج بھی دودھ دیندی جا رہی ہے حضرت ام محبت فرما دیا نے ہر پاسوں دودھ بھی مک گیا پٹھے بھی مک گئے پریشانی لیکن ساڈی جڑی بکری اونج ہی دودھ دے رہی ہے یعنی اس بکری دے اوتے کہدے ہاتھ لگے سن ساڈے نبی پاک یعنی پتہ چلیا میرے نبی دے ہاتھ بھی معجزہ نے سبحان اللہ لوکو اے نبی دیاں شاناں ساڈیاں زندگیاں مک جان گیاں پر میرے نبی دا ذکر کدی مکن والا جڑا سونے دا ذکر کرے گا اللہ اونوں بھی شان عطا کرے گا اللہ سب سارے نوں سرکار دی سچی محبت